نعمتاں اللہ نے بے شمار دتیاں، گنیاں نہ جان لگاتار دتیاں۔ نعمتاں اللہ نے بے شمار دتیاں، گنیاں نہ جان لگاتار دتیاں۔ ہر نعمت آلہ دتی پین کھان دی، مہربانی اللہ سونے مہربان دی۔ اکھاں رب دتیاں جہان ویکھیا، اینا نالی رب دا قرآن ویکھیا۔ اکھاں رب دتیاں جہان ویکھیا، اینا نالی رب دا قرآن ویکھیا۔ لذت دے دتی توحید تے ایمان دی، مہربانی اللہ سونے مہربان دی۔ ہاتھ اللہ دتے نے کمان واسطے، نالے ہاتھ دیتے روٹی کھان واسطے۔ ہاتھ اللہ دیتے نے کمان واسطے، نالے ہاتھ دیتے روٹی کھان واسطے۔ اوکھے ویلے رب اگے ہاتھ بن لے، رب نو تو آخ رب میری من لے۔ اوے کڈی سونی ادائے رب نو منان دی، مہربانی اللہ سونے مہربان دی۔ یا انج کہہ دیواں جیم آکھے جنتاں دا شوق رکھی تو، اٹھ راتی بندگی دا مزہ چکھی تو۔ اوے جیم آکھے جنتاں دا شوق رکھی تو، اٹھ راتی بندگی دا مزہ چکھی تو۔ ستے آئے ویلا نیو ہاتھ آوڑا، نیکیاں کمالوں جنہ نال جاوڑا۔ ہے آکھے حکم منو سونے رب دے، زندگی دے سانیوں مول لب دے۔ موتوں بعد بندیا تو پچھتاونا، نیکیاں کمالوں جنہ نال جاونا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ بے شمار لا تعداد انگنت بے حد و حساب درود و سلام امام کائنات امام اعظم رہبر اعظم مرشد اعظم سید ولد آدم پاک بازاں دے امام سدرۃ المنتہا دے مہمان سیدنا و امامنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے۔ واجب الاحترام بزرگوں بھائیوں دوستوں، جتھوں تک میری آواز جا رہی ہے پردے اندر تشریف رکھنے والی میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس مالک نے مصروفیات دے باوجود قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے اپنے گھر دے اندر جمع ہون دی توفیق بخشی ہے۔ دعا فرماؤ اللہ تعالی میری گناہگار دی حاضری، علماء کرام دی تشریف آوری، تساں سب احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ بالخصوص آج دے ماہانہ درس قرآن دا انتظام و اہتمام کرنے والے انتظامیہ دے احباب، میری مراد
اس مسجد کے امام جناب محترم حضرت مولانا قاری محمد ارفاق صاحب حافظہ اللہ، جناب شیخ غلام محمد لالا صاحب، مولوی محمد انور صاحب، تنویر احمد انصاری صاحب، ارشد غنی صاحب، جناب محمد امین انصاری صاحب، مسجد دی جتنے انتظامیہ، معاونین، منتظمین، بانیان، اللہ پاک سب دی محنت، کوشش، کاوش، ساڈے محترم بھائی بلال محمدی صاحب، انہاں دے دیگر رفقا، اللہ یہ ساریاں کوششاں محنتاں قبول فرما کے قیامت والے دن واسطے ذریعہ نجات بنائے۔ تسی جننے احباب جتھوں جتھوں تشریف لے کے آئے، شہر وچوں، پنڈاں چکاں چوں، اللہ پاک تواڈے ساریاں دی دنیا آخرت بہتر فرما دے۔ میرے محترم بھائیو، دو چیزاں ایسیاں نے جڑیاں اللہ رب العالمین ہر بندے نو عطا نہیں فرماندے۔ بہت کوئی اللہ دے چنیدہ اور خاص بندے ہوندے نے، اللہ دے مقرب اور پیارے بندے ہوندے نے جنہاں نو وہ دو چیزاں نصیب ہوندیاں نے، ہر بندے دے حصے اندر نہیں ہوندیاں۔ تو جڑے بندے نو وہ دو چیزاں مل جان، او دے نصیب اور او دے مقدر دی پھر کیا ہی بات۔ ایک چیز ہے اللہ دا قرب اور دوسری چیز ہے اللہ دی محبت۔ قرب الہی اور محبت الہی یہ ہر بندے نو نصیب نہیں ہوندی۔ کچھ چیزیں ایسیاں نے جڑیاں اللہ پاک نے ہر بندے نو دتیاں نے، مسلمان دے مسلمان رہ گئے اللہ نے کافراں نو دتیاں نے، زندگی دے ساہ نے اے اللہ پاک نے ہر بندے نو دتے ہوئے نے، مسلمان دے مسلمان رہ گئے اللہ نے کافراں نو بھی دتے ہوئے نے، کھان واسطے رزق ہے اللہ پاک نے ہر بندے نو ہی دیتا ہے، بندے تے بندے رہ گئے اللہ پاک نے جانوراں نو بھی دیتا ہوا ہے۔ یعنی بعض چیزاں، بعض نعمتاں اللہ دیاں ایسیاں نے کہ اللہ پاک نے ہر بندے نو ہی دتیاں نے جنہاں دا تعلق دنیا دے نال ہے۔ اے دو چیزاں ایسیاں نے کہ جنہاں دا تعلق آخرت دی کامیابی دے نال ہے، اے اللہ ہر بندے نو عطا نہیں فرماندے، بغیر محنت بغیر کوشش تو اے چیزاں حاصل نہیں ہوندیاں۔ اللہ دی محبت اور اللہ دا قرب، البتہ ایک نسخہ، ایک کلیہ اور ایک فارمولہ ہے، جڑا بندہ تواڈے وچوں اس کلیے تے اس فارمولے تے عمل کر لے گا، اس بندے نو یہ دونوں چیزاں نصیب ہو جان گیاں، اللہ دا قرب بھی حاصل ہو جائے گا، اللہ دی محبت بھی حاصل ہو جائے گی۔ کلیہ دسنا میرا کام ہے، عمل کرو گے نا انشاءاللہ۔ جنہاں نے دیوارہ نال ٹیک لائی ہے، ٹیک چھڑو نا ذرا، اے ماشاءاللہ بزرگ لا سکتے ہیں، جڑے جوان بیٹھے نے، میرے تو بھی چھوٹی عمر دے نے وہ بھی ٹیک لائی بیٹھے نے، جنہاں نے گوڈے پھڑے نے گوڈے چھڑ دیو، ایکڑا کو لمبا پروگرام ہے، چند منٹ آپاں بیٹھے ہیں، ہوشیار ہو کے بیدار ہو کے توجہ نال بہو۔ صحیح البخاری اندر حدیث موجود ہے، سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک بیان فرماندے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، وما یزال الرجل عبد یتقرب الی بالنوافل حتی احببتہ۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں کہ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ اللہ پاک فرماندے نے، یعنی حدیث قدسی ہے، اللہ پاک فرماندے نے کہ بندہ نفلی عبادت کر کر کے میرے قریب ہوندا جاندا ہے حتی احببتہ، ایک ویڑا ہوندا ہے کہ میں اس بندے نو اپنا محبوب بندہ بنا لینا۔ یعنی اللہ فرماندے نے میں اس بندے نال محبت کر لگ جانا، یعنی نفلی عبادت کر کے میرا قرب حاصل کردا رہندا ہے، قرب تے پھر میں نصیب کر ہی دینا۔ ایک وقت ایسا بھی آندا ہے کہ اس درجے تو اچا درجہ جڑا حب الہی دا درجہ ہے، اللہ فرماندے نے اسی وہ بھی نصیب کر دینے۔ تسی سمجھتے ہو چھوٹی جی گل ہے، اللہ دی محبت چھوٹی جی گل ہے؟ نہیں، یہ کوئی معمولی چیز نہیں، پوری کائنات دے اندر ایڈا وڈا قیمتی خزانہ ہور ہے ہی کوئی نہیں جڈا قیمتی خزانہ اللہ پاک دی محبت والا خزانہ ہے۔ تسی خود اندازہ فرماؤ یار، سانو کسی نال محبت ہو جائے، اور محبت جائز ہوئے یا ناجائز ہوئے، صحیح ہوئے یا غلط ہوئے، بہرحال جڑا ساڈا محبوب ہوئے نا، اسی دی محبت اندر ایویں دیوانے ہو جانے ہیں، اسی کہنے ہیں کہ ساڈا محبوب جویں اشارہ کر دے میں اوویں ہی کر دیاں۔
ساڈا محبوب اگر اشارہ کرے تو میں آسمان تو ستارے توڑ کے لے آواں، حالانکہ وہ وکری گل ہے بھی کار اسی کچھ بھی نہیں سکتے، لیکن جذبات رکھنے ہیں، جذبات اپنے محبوب واسطے سینے اندر رکھنے ہیں، یعنی اسی چاہنے ہاں کہ ساڈا محبوب اشارہ کرے تو اسی حاضر، او دی خوشی اندر اسی خوش ہاں، او دی غمی اندر اسی مغموم ہاں۔ اور میرے محترم بھائی، تو انسان ہو کے اپنے محبوب دی محبت دے اندر اتنا مگن ہے، تو انسان ہو کے اپنے محبوب واسطے ایڈا جذبہ رکھنا ہے تو وہ ساری کائنات دا بادشاہ ہے، وہ ساری کائنات دا خالق و مالک ہے۔ جدوں او کسے بندے نو اپنا محبوب بندہ بنا لوے گا تو خود اندازہ فرما، جدوں اللہ دا محبوب اللہ دے سامنے ہاتھ اٹھا کے کچھ منگے گا تے میرا اللہ کدی بھی خالی موڑ دا۔ یہ ایڈا وڈا خزانہ ہے، اللہ دی محبت ایڈا وڈا خزانہ ہے، جے کتے سانو پتہ لگ جائے کہ اللہ دی محبت کتنا بڑا خزانہ ہے، لیکن پتہ لگدا ایمان والیاں نو، والذین آمنوا اشد حبا للہ، اللہ دی محبت دے اندر اعلیٰ درجے تے ایمان والا ہی پہنچدا ہے، ہر ایرا گارا بندہ نہیں پہنچ سکتا۔ تسی شریعت دا مطالعہ کرو یار، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سینے تے نازل ہونے والی شریعت نے سانو ہر ممکن، ہر موقع تے، ہر موڑ تے نفلی نماز نال ہی جوڑیا۔ کوئی مسئلہ بنیا سانو نفلی نماز دسی، مثلا بارش دا قحط پہ جائے، جانور پیاسے، بندے پیاسے، قحط پہ گیا، بارش نہیں ہو رہی تو پھر کی کرنا چاہیے؟ میرا خیال ہے دیگاں لانیاں چاہیے دڑیے دیاں، ہے جی، یہاں چھتاں تے چڑھ کے اذاناں دینیاں چاہیے نے، نماز پڑھو نہ پڑھو اذاناں دیتی رکھو، انج نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کی دسیا؟ آپ نے فرمایا سارے لوگ اکٹھے ہو کے، جمع ہو کے، من حیث القوم، کھلے میدان دے اندر آ جان۔ آپ نے فرمایا 2 رکعتہ نماز، صرف 2 رکعتہ، اور میرے بزرگوں جوانوں توجہ، 2 رکعتہ نماز صلاۃ الاستسقاء دے نام تے پڑھن، اللہ دے حضور ہاتھ اٹھا کے گرے ازاری نل، عاجزی نل، انکساری نل، گڑ گڑا کے فرمایا اللہ دے حضور بارش طلب کرنا تہاڈا کام ہے، تہاڈیاں 2 رکعتہ نماز دی برکت نال رحمت دی بارش برسا دینا رب کائنات دا کام ہے۔ 2 رکعتہ نماز دی برکت نال سورج نو گرہن ہو جائے یا چاند نو گرہن ہو جائے تو پھر کی کرنا چاہیے؟ ساڈے تے توہم پرستی چل دی، ایک یہ بھی بڑا عجیب رواج ہے کہ سانو تے اتنا ہی پتا ہے، نماز دا نہیں پتا، سانو یہ پتا ہے کہ جدوں سورج نو گرہن لگ جائے تے جڑی گھر دے اندر پریگننٹ خاتون ہے نا، حاملہ خاتون، اونوں یہ کہنا بھی تو ہن ٹری پھرنا، تو بہنا نہیں۔ سنی گل کہ نہیں سنی؟ یہ چلتا ہے کہ انہوں بہن نہیں دینا، بھی انہوں قصور کی بچاری دا، ایویں انہوں سزا دیندے نے بھی جویں گرہن لایا ہی انہیں۔ اسی ہندوؤں تو الگ ہو کے آ گئے ہیں، لیکن سوچ ساڈی ہجے بھی ہوتے، رسم و رواج خرافات ہجے بھی ہوئی، انہوں ٹوری پھرنا ہے، ٹوری پھرنا ہے۔ بھئی انہوں کیوں ٹوری پھر دیو؟ اللہ دے بندے ہو، جو نبی پاک نے دسیا وہ کرو۔ آپ نے فرمایا سورج نو گرہن لگ جائے یا چند نو گرہن لگ جائے، صلاۃ الکسوف دے نام تے اور صلاۃ الخسوف دے نام تے نفل نماز دا با جماعت اہتمام کرو۔ خدا ایک خاص طریقہ حدیث پاک اندر موجود ہے، 2 رکعتہ نماز، لمبی نماز، فرمایا اے پڑھنا تہاڈا کام ہے، سورج دی تاریکی ختم کر کے، چند دی تاریکی ختم کر کے انہاں دی روشنی واپس لوٹا دینا رب کائنات دا کام ہے۔ او چیچا وطنی دے میرے دوستو، ذرا خود اندازہ فرماؤ، دن دا وقت ہوئے، سورج نو گرہن لگ جائے، روشنی اندھیرے اندر بدل جائے تو 2 رکعتہ نماز پڑھیں، میرا اللہ سورج دا ہنیرا مکا دیندا ہے۔ اوے جے 2 رکعتہ برکت دے نال پوری کائنات دا ہنیرا مک سکدا ہے تے 2 رکعتہ برکت دے نال تیری زندگی دا ہنیرا کیویں نہیں مک سکدا؟ مکدا ہے جے تیریاں 2 رکعتاں دے اندر خشوع خضوع آ جائے۔ کدی کدی ایسا موڑ بھی ہوندا ہے زندگی دے اندر، بندہ پریشان ہو جاندا ہے، کہندا یا اللہ میں رقبے دا سودا کرنا چاہنا، یا اللہ میں دکان بانا چاہنا، وڈے بھرا نال مشورہ کیتا ہے لیکن دل مطمئن نہیں ہو رہا، یا اللہ میں اپنے والدین نال مشورہ کیتا ہے دل مطمئن نہیں ہو رہا، اپنے دوستاں دے نال ڈسکس کیتا ہے انہاں بھی تسلی دیتی لیکن یا اللہ میرا دل مطمئن نہیں ہو رہا، میں بچے دا فلان جگہ تے رشتہ کرنا چاہنا، دل مطمئن نہیں ہو رہا، میں مکان خریدنا چاہنا، یعنی کوئی بھی اپنی زندگی دا بڑا فیصلہ لینا چاہنا، یا اللہ میرا دل مطمئن نہیں ہو رہا، میں کی کراں؟
اللہ پاک فرماتے نے پریشان کیوں بیٹھا ہے؟ 2 رکعتاں نفل صلاۃ الاستخارہ دے نام تے پڑھ کے دعائے استخارہ پڑھ دے، اللہم انی استخیرک بعلمک واستقدرک بقدرتک واسألک من فضلک العظیم۔ فرمایا ساری دعا پڑھ دے، حاضل امر دے جتھے لفظ آن اوتھے اپنی حاجت سانو پیش کر دے۔ فرمایا میں اللہ دے نال مشورہ کر لے، اپنے بھراواں نال، دوستاں نال، بیوی نال، والدین نال مشورہ کیتا ہے، تیرا دل مطمئن نہیں ہویا، 2 رکعتاں نفل پڑھ کے دعائے استخارہ پڑھ کے ساڈے کو مشورہ مانگ لے۔ فرمایا جے اے کام تیرے حق اندر بہتر ہویا اسی آپ رستے بنا دیاں گے، اگر کام تیرے حق اندر بہتر نہ ہویا اسی آپ رکاوٹ پا کے تینوں کسی بڑے نقصان تو محفوظ کر لواں گے۔ یا اللہ مینوں کوئی بھی کام، کوئی بھی مشکل ہے، فرمایا 2 رکعتاں صلاۃ الحاجہ دے نام تے پڑھ دے، میں اللہ تیریاں ساریاں لوڑاں تھوڑا پوریاں کر چھڑاں گا۔ تو پڑھ تے صحیح یار، ایک دن یار، صرف ایک دن، ادھر توجہ ہو میرے جوانوں، میرے بزرگوں، میرے محترم توجہ، صرف ایک دن یار، پوری زندگی وچوں 40 سال زندگی، 50 سال گزاری بیٹھے ہو، 55 سال، 60 سال، 70 سال گزاری بیٹھے ہو، پتہ نہیں کیڑے موڑ تے مک جانی۔ اے مسافر دی گزارش تے غور کرنا، صرف اپنی زندگی دا ایک دن یار، صرف ایک دن میری ماما بہنا پردے اندر سن دیاں نے، صرف ایک دن انج کرو، فجر دی نماز ادا کرو، ماما بہنا ہون تے گھر دے اندر مرد بیٹھے نے مسجد دے اندر با جماعت فجر دی نماز ادا کرو، فجر دی نماز با جماعت ادا کرن دے بعد اس جگہ تے با وضو بیٹھے رہو۔ مکے مدینے تے جانا یار نصیباں دی گل ہے، عمرہ کرنا بڑے نصیب دی بات ہے، وہ بھی کریا، پتہ نہیں قبول کرنا ہے کہ نہیں کرنا، رب دا اختیار ہے، رزق حلال ہونا ضروری ہے، اخلاص ہونا ضروری ہے، لیکن نماز فجر پڑھ کے اشراق تک بیٹھا رہے، ذکر اذکار کردا رہے، وضو دی حالت دے اندر بیٹھا رہے۔ فرمایا اشراق دیاں 4 رکعتاں 2 رکعتاں پڑھ کے اٹھ جا، فرمایا جیسے سورج نکل آئے 2 رکعتاں 4 رکعتاں اشراق دے نفل پڑھنا تیرا کام ہے، تینوں قبول شدہ عمرے دا ثواب عطا کرنا میں رب العالمین دا کام ہے۔ کرو تو صحیح یار، نفلی عبادت دا اہتمام کرو تو صحیح۔ ایتھے بندے فرض نہیں پڑھتے تو نفل کنے پڑھنے؟ تاں ہی تے اسی اج روندے پے، ساڈی ذلت دا سبب بھی ہے کہ ساڈا رب نالوں تعلق ٹوٹ گیا ہے۔ پھر اللہ دی محبت کتھوں آئے؟ اینے اسی دور ہو گئے، نماز تو دور ہو گئے، قرآن تو دور ہو گئے، رب تے کراں تو دور ہو گئے، اسی دین تو بھی دور ہیں تے دین والیاں تو بھی دور ہیں، تاں ہی اسی ذلت دی زندگی گزارن تے مجبور ہیں۔ اللہ پاک دی بارگاہ اندر دعا ہے، اللہ پاک سانو فرائض اور نوافل دی پابندی کرن دی توفیق عطا فرمائے۔ ابو داؤد اٹھا کے ویکھو یار، نبی کریم علیہ السلام بیٹھے بیٹھے پریشان ہو جاندے، دل بے قرار ہو جاندا، دل مضطرب ہو جاندا، طبیعت بیزار ہو جاندی۔ آپ فرماندے میرا بلال کتھے؟ جی اللہ دے رسول میں حاضر۔ آپ فرماندے ارحنا بالصلاۃ، بلال اٹھ کے اذان دے، اسی نماز پڑھیے، نماز پڑھاں گے اللہ بے قرار دل نو سکون عطا فرمائے گا۔ اور مسند احمد دی روایت ہے، نبی پاک فرماندے نے میرے تو پہلے جننے بھی نبی آئے نے، جدوں بھی کوئی نبی پریشان ہوندا سی اللہ دے حضور نفلی نماز پڑھ کے سکون حاصل کردا سی۔ توجہ کرنا، اللہ نے خود اپنے نبی نو حکم دیتا ہے کہ میرے نبی نفل نماز پڑھیا کرو، اپنے نبی نو حکم دیتا ہے جڑے گناہاں تو پاک نے، جڑے گناہاں تو معصوم نے، انہاں نو اللہ پاک حکم دے رہے نے میرے نبی نفل نماز دا اہتمام کریا کرو۔ کتھے اللہ پاک نے حکم دیتا ہے؟ ذرا سنیے اللہ دا قرآن دل لگا کے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو توجہ نال سنن دی، سمجھن دی اور او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اچھی آمین آکھو۔ الہ العالمین نے، رب العالمین نے، ارحم الراحمین نے، احکم الحاکمین نے اپنے پیارے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی پاک دا نام آئے، درود پاک محبت نال، پیار نال، ذوق نال، شوق نال، عقیدت نال، الفت نال، چاہت نال پڑھنا ہے، کسے نو وکھان واسطے نہیں، اللہ کو اجر لین واسطے، اللہ کو نیکی لین واسطے پڑھنا ہے۔ امام کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم. مینوں لگدا ہے بھی تسی ایسیاں نال ٹھنڈے جے ہوئے بیٹھے جے, پھر نہیں بولے. اللہ اللہ توجہ کرنا, نبی پاک دا نام آئے تو ہاڈے والوں درود پاک دی چھل آئے تاکہ اگلی گل آئے. امام کائنات حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. سکون آئے آرام آئے جب زبان پر محمد کا نام آئے. سکون آئے آرام آئے جب زبان پر محمد کا نام آئے. اقصا میں سناٹا چھایا تھا ایک آنے والا آیا تھا. اقصا میں سناٹا چھایا تھا ایک آنے والا آیا تھا. سب نبی کہیں یہ کون آئے, سب نبی کہیں یہ کون آئے. جبریل کہیں یہ امام آئے. تسی محبت نہیں کر رہے یار پوری, جنہیں تسی بندے بیٹھے ہو نا اللہ جاندا ہے, گج کے بولو تے مسیح لا چھڈو پر تسی نہیں بول دے. میں میرا دل کردا میں ایک باری دوبارہ پڑھا, ہر بندہ محبت کرے, ہر بندہ پیار نال بولے. اللہ اللہ توجہ کر دے جانا ذرا. اقصا میں سناٹا چھایا تھا ایک آنے والا آیا تھا. سب نبی کہیں یہ کون آئے, سب نبی کہیں یہ کون آئے. مسجد اقصا تے اج کل یہودیاں دا قبضہ ہے. دعا فرماؤ اللہ مسجد اقصا نو آزادی نصیب فرمائے, اللہ مظلوم مسلماناں دی مدد فرمائے, ظالماں نو اللہ تباہ و برباد فرمائے. اقصا میں سناٹا چھایا تھا ایک آنے والا آیا تھا. سب نبی کہیں یہ کون آئے, جبریل کہیں یہ امام آئے. سکون آئے آرام آئے جب زبان پر محمد کا نام آئے. کروڑوں بار صلی اللہ علیہ وسلم آقا دی ذات پاک تھے. اللہ پاک نے فرمایا وَمِنَ اللَّيْلِ فَتَہَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا. اللہ پاک نے فرمایا میرے نبی رات دا کچھ حصہ ساڈے سامنے تہجد دی نماز پڑھیا کرو. میرے نبی رات دا کچھ حصہ ساڈے سامنے نفل نماز پڑھیا کرو. سونیا نافلۃ لک, اے تہاڈی نفلی نماز ہے, اے تہاڈی نفل نماز ہے. تے سونیا جدوں نفل پڑھتے جاؤ گے اسی تہاڈے درجے بلند کردے جاواں گے. عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا, ان قریب تہاڈا رب تانوں مقام محمود تے فائز فرمائے گا. ان قریب اللہ تانوں مقام محمود عطا فرمان گے. حضرات محترم مقام محمود جنت دے اندر ایک مقام ہے جڑا اللہ نے خاص اپنے نبی واسطے تیار کیتا ہے. اللہ پاک نے فرمایا میرے نبی تہجد دی نماز پڑھیا کرو, نفلاں دا اہتمام کریا کرو. پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اللہ دا حکم کے میں من کے وکھایا ہے. حضرات دی وقار نفلی نماز دا سب تو پہلا فائدہ, نفلی عبادت دا سب تو پہلا فائدہ, جیڑا بندہ نفل نماز دا اہتمام کردا ہے, جیڑا بندہ تہجد پڑھدا ہے, جیڑا بندہ اشراق پڑھدا ہے, جیڑا بندہ صلاۃ و تسبیح دا اہتمام کردا ہے, اللہ اپنے بندے نو شکر گزار بندہ لکھ لیندے نے. اللہ پاک ایسے بندے نو شکر گزار بندیاں چ لکھ لیندے نے. ایسا بندہ اللہ دا نہ شکرا نہیں رہ جاندا, اللہ دا شکر گزار بندہ
بندہ بن جاتا ہے. پھر کیویں نبی پاک تہجد پڑھیا کر دے. حدیث پاک صحیح البخاری دے اندر میری تہاڈی اما جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم عشاء دی نماز پڑھا کے گھر تشریف لے کے آئے. اما فرماندیاں نے تھوڑا جہا آرام کیتا اللہ دے نبی نے, تھوڑی دیر ستے, اس تو بعد بیدار ہوئے. نبی پاک صلی اللہ علیہ وسلم بیدار ہوئے, آپ نے مسواک کیتی ہے. مسواک کرن تو بعد نبی پاک نے وضو بنا لے آئے. تے وضو بنا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مصلی بچھا لے آئے. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے 2 رکعت نماز پڑھی ہے. اما فرماندیاں نے پڑھیاں تے اللہ دے نبی نے 2 رکعت نے, لیکن لا تسأل عن حسنہن و طولہن, انہاں رکھتاں دے حسن دے بارے میرے کولوں نہ پوچھو. او رکھتاں کڈیاں سونیاں سن اے نہ پوچھو. او رکھتاں کڈیاں لمبیاں سن اے نہ پوچھو. اللہ دے نبی نے بڑا لمبا قیام کیتا ہے, بڑا لمبا قیام کیتا ہے. اللہ دے نبی کھڑے نے قیام اندر قرآن دی تلاوت کیتی جاندے نے, قرآن پڑھی جاندے نے, پڑھی جاندے نے, قیام لمبا کیتی جاندے نے. اما فرماندیاں نے میں سوچیا ہن اللہ دے نبی رکوع فرمان گے, ہن اللہ دے نبی رکوع ول جان گے, لیکن نبی پاک نے بہت لمبا قیام کیتا ہے. تے بڑے لمبے قیام تو بعد اللہ دے نبی رکوع اندر گئے نے, تے آپ دا رکوع بھی اتنا لمبا سی جتنا قیام لمبا سی. اس تو بعد اللہ دے نبی سجدے اندر چلے گئے, سجدہ بھی اتنا لمبا سی جتنا رکوع لمبا سی. اما فرماندیاں نے ادو اللہ دے نبی سجدے اندر گئے تے آپ دی آنکھاں چوں آنسو ڈلن لگ پے. اللہ دے نبی رون لگ پے, آپ دی آنکھاں چوں آنسو آن لگ پے. اللہ دے نبی دیاں سسکیاں بج گئیاں. اما فرماندیاں نے پھر آپ دیاں سسکیاں ہچکیاں اندر بدل گئیاں تے اللہ دے نبی روندے پے نے. تے رون دی وجہ تو نبی پاک دے سینے چوں آوازاں آن لگ پیاں, عزیز کا عزیز المرجل من البکا. اما فرماندیاں نے اللہ دے نبی دے سینے چوں رون دیا آوازاں ان جاندیاں نے جویں چلے تے پئی ہانڈی چوں آوازاں آندیاں نے. انج اللہ دے نبی روندے پے نے, زاروں قطاراں سو جاری نے, روندے رہ فرماندیاں نے نماز فجر دے قریب ادو فجر دی اذان ہون والی او دے قریب اللہ دے نبی نے نماز نو مکمل فرمایا. تے نبی پاک فجر دی نماز واسطے مسجد دے اندر چلے گئے. توجہ کرے جے, غور کرے جے. اما فرماندیاں نے فجر دی نماز پڑھا کے نبی پاک گھر تشریف لے کے آئے. انج کر کے اللہ دے نبی گھر دا دروازہ داخل ہوندے پے نے. اما فرماندیاں نے اللہ دے نبی ایستا ایستا ٹردے نے, خراما خراما رویدا رویدا ہولی ہولی اللہ دے نبی ٹردے نے. میں ڈر گئی, گھبرا گئی. خیر ہوے نبی پاک دی طبیعت ٹھیک ہے. اما فرماندیاں نے میں جلدی نال اگے گئی ہاں تے میں جا کے آکھیا سونیا خیر ہوے تہاڈی چال اندر تبدیلی نظر آ رہی ہے. اما فرماندیاں نبی پاک خاموش نے تے جدوں میری نظر اللہ دے نبی دے قدماں تے پئی ہے حتا تورمت قدماو, اللہ دے نبی دے پیر سجے پے نے, پیراں اندر سوزش آئی ہوئی ہے, پیر سج سج کے پھٹ گئے نے, پیراں اندر زخم بنے ہوئے نے. تے میں عرضاں کیتیاں سونیا ایڈا ایڈا لمبا قیام کیوں کر دے جے, ساری ساری رات مصلی تے کیوں کھڑے رہندے جے. لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تاخر, سونیا تواڈے ذمے تے گناہ ہی کوئی نہیں, تہانوں اللہ نے پاک بنایا ہے, تہانوں اللہ نے معصوم بنایا ہے. پھر ایڈا ایڈا لمبا قیام کادے واسطے کر دے جے, ایڈیاں لمبیاں لمبیاں نمازاں کادے واسطے پڑھ دے جے. تے اللہ دے نبی نے 2 گلاں کیتیاں. آقا فرماندے نے عائشہ میں اللہ دے کولوں رو رو کے اپنی امت واسطے دعاواں کردا رہنا. تے دوجی گل جڑی میرے پیغمبر نے کیتی ہے, آقا فرماندے نے عائشہ میں لمبی نماز اس واسطے پڑھنا وا افلا اکون عبدا شکورا.
فرمایا عائشہ میں لمبیاں لمبیاں نمازاں پڑھ کے اپنے اللہ دا شکر گزار بندہ بننا چاہنا وا، اپنے اللہ دا شکر گزار بندہ بننا چاہنا وا۔ فرمایا عائشہ میں کیوں نہ شکر ادا کراں اس خالق کائنات دا جس اللہ پاک نے مینوں یتیم پیدا فرمایا، میرے دنیا دے آن تو پہلے میرے باپ دا سایہ اٹھا لیا، میں 6 سال دا ہویا اللہ نے ماں دا سایہ بھی لے لیا، میں اپنے چاچے کول آ گیا، میں اپنے دادے کول آ گیا، اللہ نے دادے دا سایہ بھی لے لیا تے میں اپنے چاچے ابو طالب کول آ گیا، میرے کو وقت آیا میرا چاچا بھی دنیا تو چلا گیا۔ فرمایا جس اللہ نے مینوں بے آسرا نہیں رہن دیتا، بے سہارا نہیں رہن دیتا، جس اللہ نے مینوں یتیم پیدا کر کے شاناں اونچیاں دے دتیاں نے، جس اللہ نے مینوں یتیم پیدا فرمایا ہے شان ایڈی اونچی دتی ہے، اج میرا سیر کرن نو دل کردا ہے، اللہ فلکاں دیاں سیراں کراں دیندا ہے، اج سواری دی لوڑ پیندی ہے، جبریل جنت چوں براق لے کے آ جاندا ہے، اج غلام دی لوڑ پیندی ہے، جبریل آ کے میریاں غلامیاں کردا ہے۔ آپ نے فرمایا عائشہ میں کیوں نہ اللہ دا شکر ادا کراں، اس رب کائنات نے مینوں عرب دے ٹیلیاں تو چک کے 1.25 لاکھ نبیاں دا امام بنا چھڑیا ہے۔ افلا اکون عبدا شکورا، عائشہ میں اپنے اللہ دا شکر گزار بندہ بننا چاہنا تے ساڈے تو وڈا نہ شکرا کیڑا ہے؟ 3 ٹائم روٹیاں کھا کے 3 ٹائم رب دا دتا کھا کے نمازاں 5 چوں ایک بھی نہیں پڑھتے، ہور نہ شکرے بندے کیویں دے ہوندے نے؟ اس تو وڈا نہ شکرا بندہ کیڑا ہے کہ جڑا مہینے دے 30 دن رب دا دتا کھاندا ہے تے 30 دناں دے وچ رب دے قرآن دا 30 چوں ایک سپارہ بھی نہ پڑھے، اس تو وڈا نہ شکرا کیڑا ہے؟ 3 ٹائم کھانا کھاندے ہو، ایک ٹائم دسترخوان تے 8 ڈشاں پیاں نے، نماز 5 چوں ایک نہیں پڑھدے، تواڈے تے وڈا نہ شکرا کیڑا ہے؟ تاں تے عذاب نہیں پا مکدے، کتے مہنگائی دا عذاب، کتے فاقے دا عذاب، کتے بے روزگاری دا عذاب، کتے غربت دا عذاب، کتے ظالم سیاستداناں دا عذاب، کتے فرقہ واریت دے فتنے دا عذاب، کتے سیاست دے فتنے دا عذاب، عذاب ہی عذاب نے۔ رب دا قرآن چوا دیا، قرآن کھول کے دیکھو، فرمایا ما یفعل اللہ بعذابکم ان شکرتم وآمنتم وکان اللہ شاکرا علیما۔ اللہ فرماندے نے جے تسی مومن بن جاؤ، میرے شکر گزار بندے بن جاؤ تے میں تانوں عذاب دے کے کرنا کی ہے۔ ما یفعل اللہ بعذابکم، علماء بیٹھے ترجمہ پوچھو، ما یفعل اللہ بعذابکم، فرمایا میں بے نیاز ہاں، میں بے پرواہ ہاں تواڈے عذاب دین تو، میں کی کرنا ہے تانوں عذاب دے کے؟ اگر تسی مومن بن جاؤ تے میرے شکر گزار بندے بن جاؤ۔ وکان اللہ شاکرا علیما، میں تے اپنے بندیاں دا قدردان ہی بڑا، لیکن بندہ بندہ تے ہوے، بندہ بندگی کرے تے بندہ ہے، جے بندہ بندگی نہ کرے جہان تو گندا ہے۔ او بندہ کہدا جڑا رب دی بندگی نہیں کردا۔ اللہ اللہ توجہ، تسی سمجھدے ہو چھوٹی گل ہے، بندہ اللہ دا شکر گزار بن جاندا، کیڑا کوئی ایڈی وڈی گل ہے؟ چھوٹی گل نہیں، سن ذرا اللہ دا قرآن کڈی وڈی گل ہے۔ نبی پاک ساری رات روندے نے کدے واسطے؟ اللہ دا شکر گزار بندہ بننے واسطے۔ اللہ نو آیا ترس، اللہ نے فرمایا میرے نبی ساری رات میرے سامنے نہ کھلوتا رہیا کر، اللہ میں کی کریا کراں؟ فرمایا میرے نبی ادھی کو رات سو بھی جایا کر، ہائے ادھی کو رات سو بھی جایا کر، ادھی رات ساڈے نال گلاں کریا کر، سونیا میں تیرے سون نو بھی عبادت ہی لکھ چھڈاں گا۔ فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا، سونا بیٹھ جا رب آکھے آتے تھوڑا آرام بھی کر لیا کر، انہاں اکھیاں وچوں ہنجواں دے کدی خالی جام بھی بھر لیا کر، اگوں رو کر یار جواب دتا میں تے کسے آرام نو جاندا نہیں، اے گناہگار امت دا غم ڈاڈا تائیوں سکھ دیاں نیند رماندا نہیں۔ اللہ دے نبی تیرے واسطے روندے رہنے، مسجد اقصی اندر آن والیا، چیچا وطنی دے رہن والیا، نبی پاک دے امتیاں غور کر ذرا، اے تیرا نبی ہے جنہ دیاں راتاں مسلے تے گزر دیاں نے، تیریاں راتاں ہوٹل
موبائل تے فلم ویکھدیاں گزردیاں نے۔ اے اللہ دے نبی نے جنہاں دا تو کلمہ پڑھیا ہے انہاں دی رات نمازاں پڑھ کے گزردی ہیں، تیری موبائل تے 2.5 گھنٹے دی فلم ویکھ کے گزردی ہیں۔ اللہ دے نبی راتاں رو کے گزار دے نے، تو راتاں سو کے گزارنا ہے۔ اپنی راتاں ویکھتے اپنے نبی دیاں راتاں ویکھنا۔ اللہ اللہ توجہ کرنا۔ کٹل راتاں مصلی تے کھلوتے آ پیر سج جاندے، اللہ آکھے نہ جاگتنا عبادت ہو جئی ہووے، لکھل دشمن بے تعریفاں لیاقت ہو جئی ہووے، جڑے راہ وچ کنڈے سٹ دے اونا دیاں گٹھڑیاں چاوے، دعاواں نال بخشاوے، شرافت ہو جئی ہووے، لکھل دشمن بے تعریفاں لیاقت ہو جئی ہووے۔ اور بڑا پیارا جملہ توجہ کرنا، تیرا امام تازہ ہو جائے۔ اے صد فلکات رب سوڑا خود مہمانیاں دیوے، سدے ول ول قریب اپنے، ضیافت ہو جئی ہووے۔ شیطان نو نا شیطان نو ادو اللہ پاک نے اپنے دربار چو کڈیا، قیامت تک واسطے لانتی قرار دیتا، رد دیتا، رجیم قرار دیتا۔ شیطان نے اتھے کھلو کے پھر ایک گل کیتی، کی قرآن چ لکھی، اللہ اللہ توجہ کر دے جانا ذرا۔ شیطان نو اللہ پاک نے کٹ دیتا تے شیطان اتھے کھلو کے کی کہندا ہے، کہندا ثم لآتینہم من بین ایدیہم ومن خلفہم وعن ایمانہم وعن شمائلہم ولا تجد اکثرہم شاکرین۔ شیطان کہنے لگا اللہ کٹ تے تو میں نو دیتا ہے، قیامت تک واسطے لامتی تے بنا دیتا ہے، لیکن اللہ میں تیرے بندیاں دے فرنٹ تو بھی آواں گا، انہاں دی بیک تو بھی آواں گا، میں انہاں دے رائٹ تو بھی آواں گا، لیفٹ تو بھی آواں گا، یمین یسار سجے کھبے اگوں پچھے ہو، چار چفیرے آ کے انہاں نو ورگلاواں گا، پھسلاواں گا، بہکاواں گا۔ اللہ پاک نے فرمایا شیطانہ تو کی کرے گا؟ اللہ میں تیرے بندیاں نو بے نماز بناواں گا، اے آکھیا نا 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 نا، میں تیرے بندیاں نو گانیاں تے لا دیاں گا، ایتھے شیطان نے بھی نہیں آکھیا میں تیرے بندیاں نو بے حیا بنا دیاں گا، ایتھے شیطان نے بھی نہیں آکھیا اللہ میں تیرے بندیاں دے روزے ضائع کرا دیاں گا، ایتھے بھی نہیں آکھیا۔ ایک کو گل کیتی کہندا والا تجد اکثرہم شاکرین، اللہ میں تیرے بندیاں نو انج دا دا لاواں گا، بندے تیرے ہون گے پر تیرا شکر کرنا ہی چھڈ دین گے، تیرے بندے تیرا نہ شکرے بن جان گے۔ شیطان دی بڑی باریک چال ہے، شیطان نو پتا ہے جدو بندہ اللہ دا شکر نہیں کرے گا بندے دا تے اللہ دا تعلق ہی ٹوٹ کے رہ جائے گا، جدو تعلق ٹوٹ جائے گا مینو حملہ کرنا آسان ہو جائے گا، مینو ہاتھ پانا آسان ہو جائے گا۔ اللہ فرماتے نے میرا وعدہ ہے لئن شکرتم لأزیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید، اگر میرا شکر کر دے رہو گے میں نعمتاں ہور دیندا جاواں گا، اگر میرے نہ شکرے بن جاؤ گے میری پکڑ آ جائے گی۔ اے نفلی نماز دا پہلا فائدہ ہے، جڑا بندہ اشراق پڑھدا ہے، تہجد پڑھدا ہے، صلاۃ و تسبیح دا اہتمام کردا ہے، بندہ اللہ دا شکر گزار بن جاندا ہے۔ دوسرا فائدہ کیڑا ہوندا ہے؟ توجہ کرنا غور کر دے جانا ذرا، نفلی نماز دا دوسرا فائدہ جڑا بندہ نفل پڑھدا ہے اللہ زندگی دے گناہ معاف کر دیندا ہے۔ سارے گناہ گار ہیں یار،
معافی دے طلبگار ہاں تے جڑا بندہ نفل نماز دا اہتمام کردا ہے اللہ نفلاں دی برکت نال گناہ معاف کردا جے ہن حدیث پاک تے غور کرنا ذرا میرے ول توجہ اللہ اللہ غور کر دے جانا ذرا حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے صحابی نے بیمار ہو گئے طبیعت خراب ہو گئی بڑی طبیعت خراب ہو گئی تے حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے نے جڑے تابعی نے انہاں دا نام ہے جناب یوسف رحمت اللہ علیہ او ٹر پے نے حضرت ابو درداء دا پتہ لین واسطے حضرت ابو درداء دے کول آئے تے جناب ابو درداء فرماندے نے پتر کیویں آیا ہے جناب یوسف رحمت اللہ علیہ کہندے نے مینوں پتہ لگا سی تسی بیمار ہو میں تہاڈی تیمارداری کرن واسطے آیا میں تہاڈی بیمار پرسی کرن واسطے آیا حضرت ابو درداء فرماندے نے ہور تے کوئی مقصد نہیں کہن لگے جی ہور کوئی مقصد نہیں تہاڈی خبرگیری کرن واسطے آیا وا کیونکہ تہاڈا تے میرے والد عبداللہ بن سلام دا آپس دے اندر بڑا گہرا پیار سی آپس دے اندر بڑی گہری محبت سی میں تہاڈا پتہ لین واسطے آیا تے حضرت ابو درداء نے کہ اللہ جاندا صحابہ کو سب تو بڑا تحفہ حدیث ہوندی سی صحابہ کو سب تو بڑا خزانہ اللہ دے نبی دا فرمان ہوندا سی حضرت ابو درداء فرمان لگے پتر جے تو میرے نال نیکی کرن واسطے آیا ہے تے میں بھی تیرے نال نیکی کرنا چاہنا وا کہن لگے جی کی نیکی کرنا چاہندے ہو حضرت ابو درداء کہندے نے پتر میں تینوں اللہ دے نبی دی ایک حدیث سنانا چاہنا وا جی سناؤ کی سناندے ہو جناب ابو درداء کہندے نے پتر میں اللہ دے نبی کو اپنے کناں نال سنیا نبی پاک نے فرمایا سی جڑا بندہ سنت دے مطابق وضو کرے اس تو بعد 2 رکعت نفل نماز پڑھے 2 رکعت نفل نماز پڑھے ثم استغفر اللہ غفر لہ اس تو بعد ہاتھ اٹھا کے اللہ کو اپنے گناہاں تے نادم ہو جائے شرمندہ ہو جائے اللہ زندگی دے گناہاں تے معافیاں دا قلم پھیر چھڈے گا کنیا رکعت نفل نماز 2 رکعت نفل نماز ثم استغفر اللہ غفر لہ فرمایا 2 رکعت نفل نماز پڑھ کے اللہ کو بخشش منگی اللہ زندگی دے گناہ معاف کر دے گا اوے میرے محترم بھائی خود اندازہ کاری یار جے نفل نماز پڑھیا اینے فائدے نے تے جڑا بندہ فرض نماز جماعت نال پڑھدا ہے اونوں کنے فائدے ہون گے اسی سوچ ہی نہیں سکدے ہجے نماز تے فردی بندے نے پڑھنی ہے بندہ فردی نماز دا ارادہ کر کے مسجد آیا وضو کرن لگا ٹوٹیاں تے بیٹھا ہے ہجے مسجد داخل ہویا ہی نہیں ہجے نماز شروع کیتی نہیں ٹوٹیاں والی جگہ تے بیٹھا ہے فرمایا نے بسم اللہ پڑھ کے وضو شروع کیتا ہے ہاتھ دھوئی جاندا ہے اللہ ہتھاں نال کیتے ہوئے سارے گناہ معاف کیتی جاندا ہے منہ اندر پانی پایا کلی واسطے اللہ نے زبان دے سارے گناہ معاف کر دیتے منہ دھون واسطے منہ تے پانی پایا اللہ نے اکھاں دے گناہ معاف کر دیتے پیر دھو لینے اللہ پاک نے بندے دے فرمایا پیراں دے گناہ معاف کر دیتے ایتھوں اٹھے آئے وضو کر کے اٹھے آئے دعا پڑھدا ہے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ فرمایا ہجے صرف وضو کیتا ہے مسجد داخل نہیں ہویا نماز والی جگہ تے گیا ہی نہیں نماز شروع کیتی نہیں اللہ نے وضو دی برکت نال اور وضو تو بعد دی دعا دی برکت نال اپنے اس بندے واسطے جنت دے 8 دروازے کھول چھڈے نے تو پڑھتے صحیح یار ایڈے ایڈے بد قسمت بندے بلال صاحب رب اکبر دی قسم میں اپنی اکھاں نال ویکھے نے نماز دا ٹائم ہے جماعت ہو رہی مسجد دے اندر دوڑے آیا مسجد داخل ہویا اوتھے واش روموں جو پیشاب کیتا باہر نکل گیا نماز پھر نہیں پڑھی اس تو وڈی بھی کوئی بدبختی ہوئے گی یار اس تو وڈی کوئی بد قسمتی کہ نماز دا ٹائم بندہ رب دے گھر وچ آیا پھر نماز نصیب نہ ہوئی حد مکی پئی بندے والی یار ساڈے قریب جڑی محلے دی مسجد جتھے میں نماز پڑھنا اوتھے میں نماز واسطے گیا جماعت ہو رہی میں وضو کر رہا ساڈی مارکیٹ دا بندہ دکان تو اٹھے آیا او جناب داخل ہویا نے پیشاب کیتا پیشاب کر کے ہاتھ دھو کے دوڑیا جاوے میں انہوں آکھیا مینوں جاندا سی میں کہ یار نماز پڑھ لے او کہندا جی ساڈی مسجد او پرلی ہے ساڈا ہجے ٹائم نہیں ہویا میں کہا جی تیری نماز اوتھے ہوندی تے پیشاب واسطے رکھی ہے تو نماز واسطے ہوئے پیشاب واسطے تو یہ رکھیے ایتھے تیرا پیشاب ہو جاندہ نماز نہیں ہوندی نماز دا ٹائم ہے تیرے پیشاب دا کوئی ٹائم نہیں کی تماشا بنایا بندیاں نے میں کہا تو کیویں کہندا میں نہیں پڑھدا تینوں رب آون ہی نہیں دیندا اپنے گھر بندہ اونوں ہی بلاندا ہے جہدے نال بندے نوں پیار ہوندا ہے جڑا بندے نوں چنگا نہیں لگدا بندہ اپنے گھر وڑن دیندا قسمت تے رو اپنی تے تیرے کو رب نے سجدے دی توفیق ہی کھو لئی ہے کائنات دا کنگڑا تے غریب ہے وہ بندہ جہدے کول دنیا کائنات دیاں ساریاں نعمتاں لیکن انہوں سجدے دی توفیق نہیں ہوتی تو بڑا کنگال زمین تے ہے ہی کوئی اس تو بڑی کو بدبختی یار کہ بندہ رب دے گھر وچ آ جاوے تے پھر نماز نصیب نہ ہوئے
اللہ پاک سانو 5 وقت دے پکے سچے نمازی بنائے۔ تسی اپنے ایمان نال دسو کہ بندے انج کردے نے کہ نہیں کردے یار؟ یہو جے بندے میں ویکھے یار، پتہ نہیں یہ بندے نے، انہاں نوں بندے کہن نوں تے دل ہی نہیں کردا کہ اذان ہو رہی، سامنے ٹی وی چل رہا ہے، پتر خاموش ہو جا، اذان ہو رہی ہے، سامنے ٹی وی چل رہا ہے، گانا چل رہا ہے، کہندا بند کرو یار اذان ہو رہی، اسی ٹائم آواز دی بند کر دیتی، پوری تسلی نال اذان سنیے، توجہ نال اذان سنیے، اذان ختم ہو گئی، پھر آواز تیز کر لی تے نماز واسطے مسجد پھر نہیں آیا، انہیں کی ثابت کیتا ہے کہ اللہ میں تیرا بلاوا، تیرا ہوکا ٹی وی بند کر کے پوری توجہ نال سنے آئے، پوری توجہ نال کان لا کے سنے آئے، لیکن نماز واسطے میں پھر نہیں آیا، میری مرضی۔ کوئی تکبر دی انتہا ہوندی ہے، کوئی ہٹ درمی دی بھی یار حد ہوندی، پھر اسی کہنے جی انج نہیں ہوندا قاری صاحب دعا قبول نہیں ہوندی، کیونکہ ساڈا دماغ خراب ہویا پیا ہے، ساڈی سوچ یہ بنی ہوئی ہے کہ اسی کریے اپنی مرضی تے اللہ کرے ساڈی مرضی۔ انج کدی ہوندا ہے؟ اسی کیویں ذہن بنیا، اسی کہنے قاری صاحب دعا کریے یا اللہ بارش نازل کر دے، فوراً بارش آ جائے، جنی لوڑ ہے انی ہو گئی، یا اللہ ہن بارش بند کر دے، بند ہو جائے۔ میں کاروبار شروع کیتا، یا اللہ مینوں کاروبار چ نفع دے دے، فوراً نفع ہو جائے۔ میرے کو اولاد کوئی نہیں، یا اللہ مینوں اولاد عطا کر دے، اللہ اولاد دے دے۔ میرے کو تیاں نے، یا اللہ مینوں پتر عطا کر دے، اللہ پتر۔ یعنی جیڑی جیڑی دعا میں کردا جاواں، جویں جویں اللہ نوں کہندا جاواں، اللہ اونج ہی کردا جاوے، اللہ میری مرضی دے مطابق جو جو منگا اللہ مینوں دیندا جاوے، تے اللہ 5 ٹائم حی علی الصلاۃ کہہ کے مینوں بلاوے، میں ایک نماز تے بھی نہ آواں، میں مرضی والا جو ہویا، میں کراں اپنی مرضی تے رب کرے میری مرضی۔ انج ہو سکدا؟ اللہ نے تیرے نال اگریمنٹ کیتا ہے میرے بندے، زمین تے رہ کے، دنیا تے رہ کے تو میری مرضی کردا رہ، تے تو جنت چ آ جائے گا۔ وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ، جنت دے اندر جویں تو کہندا جائے گا میں اوویں کردا جاواں گا، دنیا تے جویں میں کہنا اوویں کردا جا، تے جنت دے وچ آ کے جویں تو کہندا جائے گا اسی اوویں کردے جاواں گے۔ فرمایا دنیا تے ساڈی مرضی تو کردا رہ، جنت دے وچ تیری مرضی اسی کردے جاواں گے۔ کرو گے نا انشاءاللہ؟ اللہ اللہ توجہ کر دے جان، ہنے پتہ لگ جاندا تہاڈا۔ اللہ پاک مینوں تے تانوں ساریاں نوں حوض کوثر پہ آئے، نبی پاک دے خوشبودار ہتھاں چوں اللہ حوض کوثر دے جام نصیب فرمائے۔ حوض کوثر پینا انشاءاللہ، تے سگٹاں بھی پینیاں نہیں۔ ہوں کئی بندے پچھوں ٹھلے پی گئے نے سگٹاں والے، کئی بندیاں دا ذہن ہے بھی حکا بھی پینا ہے، سگٹاں بھی پینیاں، تو اتنے جا کے حوض کوثر بھی پینا ہے۔ ساریا شاواں نہیں پی ہوندیاں، کوئی شاواں اتنے چھڈنیاں پین گیاں تے پھر اگے جا کے لبن گیاں۔ فرمایا اتنے سگٹاں نہ پیو، حکا نہ پیو، تانوں حوض کوثر پیا چھڈاں گے، دنیا دے سارے ذائقے ہی بھول جاؤ گے۔ بعض چیزاں اتنے حرام نے، جنت اندر جا کے اسی استعمال کرنی ہے، کہو انشاءاللہ۔ مثال سونا مرد تے اللہ پاک نے حرام کیتا ہے، مرد سونا پا سکدا، لیکن جنت دے اندر اسی انشاءاللہ سونے دے کنگن پانے، قرآن دے وچ آیا ہے۔ ریشم مرد واسطے حرام ہے، مرد ریشم نہیں پا سکتا، لیکن جنت دے وچ جا کے اسی ریشمی ہلے پانے کا انشاءاللہ۔ دنیا تے اللہ نے شراب حرام کی تھی، شراب دے قریب نہیں جانا، لیکن جنت دے اندر جا کے اسی شرابن طہورا پینی ہے تے اپنے رب دے ہتھوں پینی کا انشاءاللہ۔ وسقاہم ربہم شرابا طہورا، قرآن چاہیا ہے۔ اللہ اللہ توجہ کر دے جانا، غور کر دے جانا ذرا، جے گل جنت دی آئی ہے میں کیوں نہ کہہ دیاں، او وچ جنتاں دے عجب نظارے ہون گے، اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے، او وچ جنتاں دے عجب نظارے ہون گے، اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے۔ او پہلے پنی ہوئی مچھی دی مہمانی ہوے گی، سدا رہن والی اوتھے دی جوانی ہوے گی۔ بابے دا نہ کہو سبحان اللہ۔ بغیر کلفا لان تو بابا جی، بغیر کلفا لان تو، بغیر کشتے کھان تو سدا دی جوانی۔ اللہ اللہ توجہ، پہلے پنی گوئی مچھی دی مہمانی ہوے گی، سدا رہن والی اوتھے دی جوانی ہوے گی۔ او دے کے مچھی دے لذیذ تے قرارے ہون گے، او وچ جنتاں دے عجب نظارے ہون گے۔ اللہ اللہ توجہ کر دے جانا، کیوں نہیں جے پڑھ دے نماز؟ اللہ دے بندے سمجھ دے نہیں تسی گل نو، اللہ پاک نے ہر حکم زمین تے نازل کیتا ہے، روزیاں دیواریاں آئے۔ اللہ نے فرمایا جبریل حکم لے جا زمین تے، کیڑا حکم؟ یا
ایھا الذین آمنوا کتب علیکم الصیام. زکات دی واری آئی, اللہ نے فرمایا حکم زمین تے لے جا. اللہ اللہ حج دی واری آئی, حکم زمین تے لے جا. حلال کھان دا حکم آیا, جبریل حکم زمین تے لے جا. ماپیاں دی تابعداری دا حکم آیا, جبریل حکم زمین تے لے جا. تے جدوں واری نماز دی آئی ہے, جبریل کہندے نے اللہ میں حکم لے کے زمین تے جاواں. فرمایا نا نا, جبریل ہن حکم لے کے زمین تے نہیں جانا, بلکہ ساڈے نبی نو لے کے ساڈے کول آنا ہے. ساڈے نبی نو لے کے ساڈے کول آنا ہے. جبریل لے گئے میرے پیغمبر نو, لے گئے میرے پیغمبر نو. نبی پاک جدوں چلے گئے, اللہ پاک دے نال ہم کلام ہوئے نے. نبی پاک نے اللہ نو معراج دی رات نہیں دیکھیا, بخاری اندر روایت موجود ہے. ملاقات ثابت ہے, کلام ثابت ہے, دیدار ثابت نہیں. میرے پیغمبر جا کے چلے گئے نے, اللہ دے نال کلام ہوئی, گل محبت دی بھی ہوئی. اللہ پاک نے فرمایا میرے نبی جدوں کوئی مہمان آندا ہے, کوئی تحفہ لے کے آندا ہے, ادوں یار یار کول آندا ہے, کچھ لے کے آندا ہے, سونیا میرے واسطے کی لے کے آئے ہو؟ تے میرے آقا فرماندے نے التحیات للہ والصلوات والطیبات. اللہ میں اپنی قولی عبادتاں تواڈے واسطے لے کے آیا. اللہ میں اپنی مالی عبادتاں, بدنی عبادتاں تواڈے واسطے لے کے آیا. اللہ پاک نے فرمایا میرے نبی جے تسی لے کے آئے ہو, خالی اساں بھی نہیں جان دیندے. السلام علیکہ ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ. السلام علینا وعلی عباد اللہ الصالحین. اللہ پاک نے اپنے نبی نو سلام دا تحفہ دیتا ہے, نال اللہ نے اپنے نبی نو نمازاں دا تحفہ دیتا ہے. کہدا تحفہ دیتا؟ کنیاں نمازاں دیتیاں اللہ نے؟ نا پانچ نہیں, پانچ نہیں, تاندلی نہ کرو, گل سدھی کرو. پانچ نہیں, جنیاں دیتیاں نے انیاں دسو کنیاں دیتیاں. ہاں ہن جواب صحیح آیا. 50 نمازاں دیتیاں اللہ پاک نے, 50 نمازاں دیتیاں نے. 50 نمازاں لے کے میرے پیغمبر ٹر پے. توجہ رکھی ذرا, میں گل سناواں پیار دی. 50 نمازاں لے کے میرے پیغمبر ٹر پے. حدیث بخاری, چوتھے آسمان تے آئے, حضرت موسیٰ نال ملاقات ہوئی. حضرت موسیٰ فرماندے نے ما فرض اللہ علی امتی کا, سونے اللہ نے تہاڈی امت تے کی فرض کیتا ہے؟ آقا فرماندے نے 50 صلوات. اللہ پاک نے 50 نمازاں فرض کر دتیاں نے. حضرت موسیٰ فرماندے نے اے نمازاں بڑیاں زیادہ نے, تہاڈی امت کولوں نہیں پڑھیاں جانیاں. اللہ دے نبی فرماندے نے موسیٰ جی تانوں کیویں پتہ ہے؟ حضرت موسیٰ فرماندے نے تسی نمازاں لے کے ہن پہ جاندے ہو تے میں وقت گزار کے آ گیا واں. جڑے میرے بنی اسرائیل والے سن, انہاں نوں نہ کمان دا فکر سی, نہ پکان دا فکر سے, نہ لیان دا فکر سے. پکیا پکایا آسمان تو من سلوا جاندا سی, بہ کے کھا لیندے سن. او پکی پکائی کھا کے 2 نمازاں نہیں سی پڑھدے. تے تہاڈی امت والیاں نے کمانا بھی آپے, پکانا بھی آپے, لیانا بھی آپے. اے سارا کچھ آپ کر کے 50 کدی بھی نہیں پڑھن لگے واپس جاؤ. اللہ دے نبی فرماندے نے گل تے ٹھیک ہے. میرے نبی واپس چلے گئے, یا اللہ نمازاں زیادہ نے. اللہ پاک نے 5 رکھ کے 45 دے دتیاں نے. اچھا میں تہاڈے کول پوچھنا, اللہ دی ذات عالم الغیب ہے یا نہیں؟ اللہ نو غیب دا علم ہے یا نہیں؟ اللہ نو پتا سی نا کہ میرے نبی نے 45 لے کے جانا ہے تے پھر آ جانا ہے, پھر 40 لے کے جانا ہے تے پھر آ جانا ہے. اگر اللہ پاک چاہندے تے پہلے پھیرے اکو واری 45 رکھ کے 5 دین تے قادر ہے سن یا نہیں؟ پھر اللہ نے انہیں چکر کیوں لوائے اپنے نبی دے؟ نبی پاک 5 لے آئے, پھر گئے, پھر جا 5 رکھ لیاں, پھر گئے. اے انہیں چکر کیوں لائے؟ 5 9 45 45 نمازاں اللہ نے رکھیاں, 9 چکر نبی پاک نے لائے نے. چوتھے آسمان تو اللہ پاک دے کول 9 چکر لائے. اللہ اللہ کیوں لائے, کیوں لائے؟ اکو گیڑے نال بھی تے کم ہو سکدا دے. انہیں چکر کیوں لائے, 9 چکر کیوں لائے؟ اللہ پاک دسنا چاہندے نے او بے وفا امتیاں, او نمک حرام امتیاں, میرا نبی تیرے واسطے چوتھے آسمان تو 9 چکر لگاندا ہے, تو اپنے محلے دی مسجد دے دن وچ 5 چکر نہیں لگا سکدا. تو ایڈا بے وفا کدوں دا ہو گیا ہے, تو ایڈا نمک حرام کدوں دا ہو گیا ہے؟ میرا نبی تیری آسانی واسطے, تیری نرمی واسطے 9 چکر لگاندا پیا ہے, تیرے کو 5 نہیں لائے جاندے. تو امتی کا دا ہے, تو غلام کا دا ہے. جلوس وچ بڑے نعرے مارنا ہے, غلامی رسول میں موت بھی قبول ہے. جو ہونا عشق مصطفیٰ زندگی فضول
قبول ہے تیرا کیویں دا عشق وچ نماز ایک بھی نہیں لبدی پئی اللہ اللہ توجہ کرے اج نبی پاک واپس چلے گئے اللہ پاک نے 5 رکھ کے 45 دتیاں پھر گئے 5 رکھ لیاں پھر گئے 5 رکھ لیاں آخر تے کنیاں رہ گئیاں 5 رہ گئیاں تے حضرت موسیٰ نو آ کے اللہ دے نبی کہندے نے 5 رہ گئیاں نے تے حضرت موسیٰ فرماندے نے ہجے بھی زیادہ نے ایک چکر اور لا لو لانا چاہیے تھا کہ نہیں لانا چاہیے جی ہاں بلال صاحب نے گل سچی کیتی ہے جڑے نا 5 تو بھی تنگ نے نا کہندے نے بھی لگدے ہاتھ لگ ہی جاندا تے پروڑا مکدا پکے پکے سٹوڈنٹ ہو جاندے ہیں رولا ہی مکدا ہے 5 والا بھی رولا مکدا سکون ہے بیٹھ کے دکان چلا دے شٹر نہ تھلے کرنا پیندا لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جڑی گل کیتی پلے بن کے لے جا امتیوں حضرت موسیٰ فرماندے نے ایک چکر اور لا لو تے اللہ دے نبی فرماندے نے موسیٰ نبی ہن مینوں اللہ کول جاندے شرم آوندی ہے ہن مینوں اللہ کول جاندے حیا آوندی ہے میں 9 واری گیا وا اللہ نے مینوں خالی نہیں موڑیا ہن مینوں اللہ کول جاندے شرم آوندی ہے اوے مسجد اقصی اندر والے ہو اللہ دے نبی نو ہن جاندیاں شرم آوندی ہے تو 5 چوں ایک نہیں پڑھدا تینوں تے شرم کدی نہیں آئی اللہ دے نبی نو حیا جان لگیا آئی ہے تو 5 چوں ایک نہیں پڑھدا تینوں حیا کدی نہیں آئی تو فجر ٹائم بستر وچ ستا پیا 12 بجے اٹھیا تینوں حیا کیوں نہیں آئی زور تو دکان تے برباد کر دیتے تینوں تے شرم کوئی نہ آئی اثر تو پیسے دی گرائی کردیاں ضائع کر دیتے تینوں تے شرم نہ آئی مگر تو اپنی فیملی اندر بیٹھ کے ضائع کر دیتے تینوں تے شرم نہ آئے عشاء تو ڈرامے ویکھدے ضائع کر دیتے تینوں شرم کیوں نہ آئے تے نال اللہ دے نبی نے ایک گل ہور کیتی ہے نبی پاک فرماندے نے موسیٰ نبی ہن تے 5 نمازاں ہی رہ گئیاں نے اگر میں ہن اللہ کول گیا اللہ نے بھی 5 رکھ لیاں تے میں اپنی امت واسطے کی لے کے جانا ہے پیچھے تے شہر ہے کوئی نہیں جانی پھر میں کی لے کے جاواں گا آقا بن گئے نے خاص مہمان رب نے بلایا سونے نو نعرہ تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ نعرہ تکبیر تھکے تو نہیں تسی ماشاءاللہ پکی گل ہے چلو ٹورے رکھیے پھر اپنا کام ہے اللہ اللہ توجہ کر دے جانا آقا بن گئے نے خاص مہمان رب نے بلایا سونے نو اے ہو دس دا جے رب دا قرآن رب نے بلایا سونے نو مکیوں چل کے تے اک سچ آئے نے سارے نبی رب اوتھے ہی بلائے نے سارے نبی آندے بنے نے امام رب نے بلایا سونے نو سارے نبی آندے بنے نے امام رب نے بلایا سونے نو آقا بن گئے نے خاص مہمان رب نے بلایا سونے نو اور بڑی پیاری گل ہے سارے ملکاں نو خوشیاں نے چڑھیاں ہورا سج کے تے پھب کے نے کھڑیاں پھر رب نال ہوئی کلام رب نے بلایا سونے نو آقا بن گئے نے خاص مہمان رب نے بلایا سونے نو اڑی گل میں کیتی او دا ترجمہ سنا لگا تحفہ رب نے نمازاں دا گھلایا اے سونا فلکاں تو ساڈے لئی لے آیا اے امتی پڑھ کے تے جنتاں نو جان رب نے بلایا سونے نو امتی پڑھ کے تے جنتاں نو جان رب نے بلایا سونے نو آقا بن گئے نے خاص مہمان رب نے بلایا سونے نو گل مک گئی ہے آخری گل ہے ساڈے وچ بڑے بندے ایسے نے جڑے رمضان وچ نمازاں پڑھدے نے رمضان بھی گیا تے نمازاں بھی کئی بندے ہو جانے رمضان آندا تے 3 قرآن پڑھدے نے رمضان گیا تے تلاوت قرآن بھی پھر پورا سال نہ نماز پڑھی تے نہ قرآن پڑھیا ایک گل یاد رکھو اللہ دی زمین تے جننے بھی بندے نے نا بالخصوص جنہیں پاکستان دے مسلمان نے اللہ دے جننے بندے نے انہاں دیاں 3 ہی قسماں نے کنیاں قسماں نے نمبر 1 رحمان دے بندے نمبر 2 شیطان دے بندے اور تیسرے نمبر تے کچھ بندے انج دے نے جڑے آپ شیطان ہوندے نے شیطان جنہ وچوں بھی نے تے بندیاں وچوں بھی نے جڑا وڈا شیطان ہے نا وڈا او جنہ وچوں ہے کان من الجن قرآن چ آیا لیکن کئی بندے بھی شیطان ہوندے نے قل اعوذ برب الناس مالک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذی یوسوس فی صدور الناس من الجنۃ والناس
کچھ بندے بھی شیطان ہوندے نے تے کچھ بندے رحمان دے، کچھ بندے شیطان دے تے کچھ بندے آپ شیطان نے. جڑے بندے رمضان وچ بھی 5 نمازاں جماعت نال پڑھدے نے تے رمضان تو ہٹ کے پورا سال نمازاں دی جماعت نال پابندی کردے نے اور سارا سال ہی قرآن پڑھدے نے، او نے رحمان دے بندے. او کدے بندے نے؟ تے جڑے بندے صرف رمضان چی قرآن پڑھ دے تے رمضان جی نماز پڑھ دے، مڑ کے پورا سال نہ نماز دا پتہ نہ تلاوت قرآن دا پتہ، او نے شیطان دے بندے. کیونکہ رمضان جو انہوں نے پڑھ لیاں، کیونکہ شیطان جڑا انہوں دا مرشد ہے، جڑا انہوں دا بیلی ہے، او سی بنیا ہویا جکڑیا ہویا سی، قید سی، ادوں دا دا نہیں لگا، یاری ٹوٹی ہوئی سی، ادوں انہوں نے پڑھ لیا. رمضان گیا تے سارا کچھ گیا، ٹوپی لا کے او رکھ دیتی، تسبیح او ٹنگ دیتی، پھر جناب وہی سارا سال کام کیتے. اے نے شیطان دے بندے. تے جڑے کئی ایسے بدبخت بندے نے جڑے رمضان وچ بھی مسجد نہیں پڑھدے، رمضان وچ بھی نماز دا کوئی پتہ نہیں، پورا رمضان گزر گیا قرآن نو ہاتھ لا کے نہیں ویکھیا، سارا رمضان گزر گیا ایک روزہ چکھ کے نہیں ویکھیا. اے بندے نے، یہ خود شیطان نے. اللہ پاک سانو دونوں قسماں تو بچائے تے رحمان دے بندے بنائے. اللہ سانو صحیح معنی اندر اپنے بندے بنائے. جو میں بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. ہاں جی، اے سوال ایک بھائی نے کیتا ہے، کیا خواب میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اللہ کا دیدار کیا تھا؟ بالکل، جامع ترمذی کے اندر حدیث موجود ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے، میں ستا پہ حالت نیند اندر تو خواب اندر میں اللہ پاک دا دیدار کیتا ہے. حدیث پاک موجود ہے اور حدیث سندن ٹھیک ہے. نبی پاک نے اللہ دا خواب اندر دیدار کیتا ہے، لیکن کیویں کیتا ہے اے نبی پاک نے وضاحت نہیں فرمائی. بہرحال میں اس گل دا ذکر کیتا ہے جڑی معراج دے بارے بیان کیتی جاندی ہے اور بہت زیادہ مبالغہ رائی سٹیج تے کیتی جاندی ہے کہ اللہ نے سارے نور دے پردے چک دیتے، اینے قریب ہو گئے کہ جفا پا لیا، پتہ ہی نہیں لگا بھی نبی کون ہے تے رب کون ہے، معاذ اللہ استغفر اللہ. اس قدر مبالغہ آرائی. واضح حدیث بخاری اندر اما جی عائشہ حدیث دی راوی نے کہ جڑا بندہ کہندا ہے نبی پاک نے معراج دی رات اللہ نو ویکھیا، جھوٹ بولدا ہے. جڑا بندہ کہندا نبی پاک نو علم غیب ہے، او بندہ بھی جھوٹ بولدا ہے. دنیا دی اکھ کوئی بھی ہوے، پاویں نبی دی ہوے، اللہ دا دیدار نہیں کر سکدی. حضرت موسیٰ نے کہا سی یا اللہ میں تینوں ویکھنا ہے، اللہ نے فرمایا لن ترانی، تساں نہیں ویکھ سکدے. جدوں کھڑے پہ گیا بھی یا اللہ ویکھنا ہی ویکھنا ہے. فرمایا پہاڑ وال ویکھ، جے پہاڑ قائم رہ گیا تے ویکھ لیں. پہاڑ وال ویکھیا، فلما تجلی ربہ للجبل جعل دکہ موسیٰ وخر موسیٰ صعقا، پہاڑ ریزا ریزا ہو گیا، موسیٰ بے ہوش ہو کے گر گیا تے جڑے نال بنی اسرائیلی آئے سن سارے مر گئے. کی ثابت ہویا کہ دنیا دی اکھ پاویں نبی دی ہوے اللہ دا دیدار کرن دی سکت نہیں رکھدی. جنت دی اکھ ہوئے گی جڑی جنتیاں نو اللہ پاک نے دینی ہے، او تو رج رج کے اللہ دا دیدار کرنا کہو انشاءاللہ. شان صحابہ تے کچھ آر دی فرمائش ہے، وہ سنا کے میں تڑ کو اجازت چاہنا انشاءاللہ. ہاں جی ہاں جی ہاں جی ہاں جی بالکل. انہوں نے گل بڑی پیاری کی. انہوں نے کہا جڑے بندے نماز پڑھن گے انہوں نے دیدار ہونا ہے. یہ گل پکی ہے. جڑا بندہ نماز پڑھے گا نا دیدار ہونا ہی ہونا ہے. نمازاں پڑھو گے نا 5 انشاءاللہ. توجہ میرے وال. ہن رب کو بہوں پیارے، رب راضی ہے اناتے، ایویں گیت گاندے اسی آقا دے ساتھیاں دے. ہن رب کو بہوں پیارے، رب راضی ہے اناتے، ایویں گیت گاندے اسی آقا دے ساتھیاں دے. آقا کرل اشارہ لوٹاونے او مال سارا، آقا کرل اشارہ لوٹاونے او مال سارا، او نانو ہے خسارہ، او نانو ہے خسارہ، جڑے کر دے گلے انان دے. ہن رب کو بہوں پیارے، رب راضی ہے انان دے، ایویں گیت گاندے اسی آقا دے ساتھیاں دے. بدر و احد سجاول گواہیاں وچ قرآن آول، بدر و احد سجاول گواہیاں وچ قرآن آول، جنتانو ایویں جاول وارث اے جنتان دے. ہن رب کو بہوں پیارے،
رب راضی ہے نادے ایویں نہیں گیت گاندے اسی آقا دے ساتھیاں دے بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شریک فی الملک ولم يكن له ولی من الذل وکبرہ تکبیرا یا رب لک الحمد کما ينبغی لجلال وجہک ولعظیم سلطانک وإلہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت الاحد الصمد الذی لم یلد ولم یولد ولم يكن له كفوا احد لا اله الا انت يا حنان يا منان يا بديع السماوات والارض يا ذا الجلال والاكرام ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك اللهم ارحمنا وانت خير الراحمين اللهم ارزقنا وانت خير الرازقين اللهم انصرنا وانت خير الناصرين اللهم احفظنا وانت خیر الحافظین اے میرے اللہ ساڈے سب دے کبیرہ صغیرہ گناہ معاف فرما اے میرے اللہ ساڈے گناہ مانو نیکی اندر تبدیل فرما اے میرے مولا جتنے دکھی لاچار نے سب دے دکھ دور فرما اے میرے مولا جتنے پریشان حال نے سب دیاں پریشانیاں نو آسانیاں اندر تبدیل فرما اے میرے مولا جتنے بھائی بے اولاد نے نیک صالح اولاد عطا فرما اے میرے اللہ اولاداں والیاں نو تربیت نیک کرن دی توفیق عطا فرما اے میرے اللہ اپنے اس گھر نو تیا قیامت آباد فرما اے میرے اللہ اپنے اس گھر نو قیامت دیاں دیواراں تک آباد و شاد فرما اے میرے اللہ اس مسجد دے امام و خطیب میرے اللہ انہاں نو صحت والی زندگی عطا فرما اے میرے اللہ اس مسجد دے امام و خطیب نو جزائے خیر عطا فرما اے میرے اللہ اس مسجد دے نمازی انتظامیہ معاونین بانیان میرے اللہ سب نو دنیا آخرت دی کامیابی عطا فرما اے میرے اللہ جتنے بھائی چل کے آئے بزرگ آئے جوان آئے میری ماما بہن آئیں میرے اللہ سب تے راضی ہو جا اے میرے اللہ سب واسطے اپنی رضامندی دا اعلان فرما اے میرے اللہ سب نو جنت دیاں بہاراں نصیب فرما اپنے محبوب نبی دے ہتھوں حوض کوثر دے جام نصیب فرما اے میرے اللہ زندہ رکھی اسلام تے موت آئے ایمان والی موت نصیب فرما اے میرے اللہ جتنے مسلمان بیمار نے صحت کامل عاجل عطا فرما اے میرے اللہ جتنے مسلمان مواحد فوت ہو گیا سب دی بخشش فرما اے میرے اللہ سانو نفلی عبادت دا ذوق شوق عطا فرما اے میرے اللہ اپنے نال تعلق جوڑن دی توفیق عطا فرما اے میرے اللہ اپنا قرب اپنی محبت نصیب فرما سانو سب نو ساڈیاں اولاداں نو 5 وقت دے پکے نمازی بنا اے میرے اللہ فلسطین دے مظلوم مسلماناں دی مدد فرما مسجد اقصی نو آزادی نصیب فرما اے میرے اللہ اسرائیل دے گنڈیاں نو تباہ و برباد فرما میرے اللہ انہاں ظالماں نو نشان عبرت بنا اے میرے اللہ مسلماناں نو غیرت عطا فرما سانو تمام اسرائیلی مصنوعات دا بائیکاٹ کرنے دی توفیق عطا فرما اے میرے اللہ جو کچھ بیان کیتا عمل کرن دی توفیق عطا فرما اگر کوئی کمی کوتاہی رہ گئی اپنی رحمت نال در گزر فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على رسول خير خلقه محمد وآله واصحابه وذرياته واهل بيته اجمعين برحمتك يا ارحم الراحمين مولانا عبد الأکبر صاحب کا